نعرہ حیدری، نعرہ غوثیہ۔ احباب عزیز وقار تمامی احباب تشریف رکھو۔ ملک پاکستان دا بہت ہی خوبصورت نام ثنا خان مصطفیٰ عزت ماب جناب قاری شاہد محمود قادری صاحب، آپ سٹیج دی زینت بن رہے ہیں۔ رستہ بناؤ قاری صاحب واسطے ماشاءاللہ بہت ہی خوبصورت کمال خطاب فرمایا۔ واجب الاحترام عزت ماب خطیب پاکستان، مفکر دین متین، خطیب العصر، مفکر اسلام جناب علامہ پیر سید مخدوم ثانی شاہ سرکار چشتی الحسینی، اللہ پاک آپ دی عمر دے اندر، عمل دے اندر، صحت دے اندر برکت عطا فرماوے۔ ماشاءاللہ ملک پاکستان دا نات دی دنیا دا شاہ سوار عالمی شہرت یافتہ ثنا خان اندلیب گلستان ریاض رسول جناب قبلہ قاری شاہد محمود قادری صاحب سٹیج دی زینت بن گئے نے۔ تمام دوستان گزارش ہے تشریف رکھو۔ ہن کوئی بندہ پنڈال وچ کھڑا نہ ہوئے، بھائی مہربانی کرو سارے بیٹھ جاؤ۔ اے سجے ہتھ والے بابا جی تسی بھی بیٹھ جاؤ سارے ماشاءاللہ جنہ جڑے سرکار دے ذکر واسطے آئے ہو، کیونکہ آخری گھڑیاں نے تے میری لسٹ دے آخری معزز ثنا خان بابا جی بیٹھ جاؤ۔ چاچا جی اے جڑے پیچھے کھڑے ہو مہربانی کرو یار، پنڈال دے اندر کوئی بندہ کھڑا نہ ہوئے، پنڈال دے اندر کوئی بندہ کھڑا نہ ہوئے۔ تمامی احباب کوشش کرو محبت اور عقیدت دے نال تشریف رکھو بھائی، سارے احباب پچھلے بھی کوشش کرو بھائی، جلدی نال بیٹھ جاؤ تے کوشش کرو دو قدم اگے ہو جاؤ، دو قدم اگے ہو جاؤ، تشریف رکھو۔ پنڈال وچ کوئی بندہ کھڑا نہ ہوئے، چلو جڑا تھک گیا جس تے نصیب ہے جتنی خیرات آئی مل گئی، بھائی جان بیٹھ جاؤ۔ اے جڑے بانس کول کھڑے ہو چاچا جی تساں پانا ہے نال 5 بندے ہور بہ جاسن، مہربانی تواڈی، چاچا جی بیٹھ جاؤ۔ اللہ سلامت رکھے، اللہ تعالیٰ ایک ایک دوستہ ایک ایک قدم ٹورایا اپنی بارگاہ قبول اور منظور فرماوے۔ ماشاءاللہ انتظار دی گھڑیاں ختم، وفا دی ملکہ، حیا دی پیکر، مزاج مریم شناس زہرا، اپنی آپ عبادت اور نوکری قبلہ قاری صاحب دی موجودگی اور دعا لین واسطے آخر تے سیدہ طیبہ طاہرہ راقیہ ساجدہ خاتون جنت سیدہ فاطمہ زہرا سلام اللہ علیہا، بس آپ دی چوکھٹ نو چمن لگا ایک شیر، نوکری میری مکمل کون زہرا، بجن وفا دی ملکہ، حیا دی پیکر، مزاج مریم شناس زہرا، نبی دی صورت، نبی دی سیرت، نبی دی ساری عکاس زہرا۔ جڑے بندے فٹے بیٹھے بولو سبحان اللہ۔ بھائی جڑا تھک گیا تو انہوں چھٹی، جڑا بی بی پاک دے نام تے کچھ منگنا چاہتا ہے کوشش کر لو۔ وفا دی ملکہ، قبولیت دی گھڑیاں نے، وفا دی ملکہ، حیا دی پیکر، مزاج مریم شناس زہرا، نبی دی صورت، نبی دی سیرت، نبی دی ساری عکاس زہرا، علی دے وہڑے دی پاک زینت، جہاں تے بخشش دی آس زہرا، تیرے پتران دے خلد وچوں زمین تے آئے لباس زہرا، اور جیندے منگتے نو دو جہاں وچ کسے بھی دولت دی تھوڑ کوئی نہیں، او آپ کتنی عظیم ہو سی، علی تو گھٹ جیندہ جوڑ کوئی نہیں۔ جی کیا بات ہے تواڈی بھائی، مہربانی جیندے منگتے، مہربانی بھائی کاشف، جیندے منگتے نو دو جہاں وچ کسے بھی دولت دی تھوڑ کوئی نہیں، او آپ کتنی عظیم ہو سی، علی تو گھٹ جیندہ جوڑ کوئی نہیں۔ اور جناب زہرا دی عظمتاں دی گواہی خود ذوالجلال دیندا ہے، بھئی ایتے پتراں دا منگو صدقہ خدا مصیبت نو ٹال دیندا ہے، جیندے پارے فرشتے دیندے جنان دے جھاڑو بلال دیندا ہے، بھئی نبی دے گھر دی ہے او سخاوت زمانہ جیندی مثال دیندا ہے، اے جو بولیندن یا جو کرندن دین بندا ہے، ایمان بندا ہے، اے منگتے آنو چا روٹی دے وین خدا دی طرفوں قرآن بندا ہے۔ جی مہربانی جناب زہرا، بہت بڑی سند ہے قبلہ قاری صاحب دی محبت میرے واسطے، جناب زہرا دی عظمتاں دی، کون زہرا، حیا کے ماتھے کا تاج زہرا، وفا پرستی کی لاج زہرا، مقام خون حسین یہ ہے، بھئی کرے گی جنت پہ راج زہرا، کسی کی بیٹی کو نہ ملے گا، ملا ہے تجھ کو جو تاج زہرا، زمانے میں یہ جو بٹ رہا ہے تیرے گھر کا اناج زہرا، جو تیرے شوہر سے بغض رکھے مریض ہے لا علاج زہرا، جو ہوگی تیرے قدم کی مٹی خضر کے سر کا ہے تاج زہرا، شبیر و شبر دی امی زہرا، نبی دے وہڑے ہے جمی زہرا، مقام تیرے نو کون سمجھے،
فرشتے ہیں تیرے کمی زہرا. جی کیا بات ہے، بہت مہربانی. شبیر و شبر دی امی زہرا، نبی دے وہڑے ہے جمی زہرا، مقام تیرے نو کون سمجھے، فرشتے ہیں تیرے کمی زہرا. گل ہو گئی پردے دھیاں دے کجن والی جناب زینب دی امی زہرا. جڑا بندہ بول سکتا ہے آخری سطرہ جناب زینب دی امی زہرا رب نو سجدے کرن دی خاطر رات منگدی ہے لمبی زہرا، رات سجدے کرے دے گزری کدی بھی رج کے نہ سمی زہرا، خضر دی عرضی قبول کر لئی ہے تیرے پتراں دا کمی زہرا. جناب زہرا دی عظمتاں دی گواہی خود ذوالجلال دیندا ہے. اے تے پتراں دا منگو صدقہ خدا مصیبت نو ٹال دیندا ہے. بھائی جیندے پارے فرشتے دیندن، جنان دے جھاڑو بلال دیندا ہے. نبی دے گھر دی ہے او سخاوت زمانہ جیندی مثال دیندا ہے. اے جو بولیندن یا جو کریندن دین بندا ہے، ایمان بندا ہے. اے منگتے آنو چا روٹی دے وین خدا دی طرفوں قرآن بندا ہے. اللہ میری نوکری تواڈی حاضری اپنی بارگاہ قبول اور منظور فرماوے. انتظار دی گھڑیاں ختم. عالم اسلام دا بہت بڑا نام واجب الاحترام عزت ماب اللہ پاک نے بہت عزتاں دے نال نوازیا ہے. عالمی شہرت یافتہ ثنا خان عزت ماب جناب قاری شاہد محمود قادری صاحب آپ ساہیوال خوبصورت انداز دے اندر پاکاں دی دار دی نوکری کر کے تواڈے ساڈے قلوبو اذان متر کر سن. عظیم ثنا خان دا سونا استقبال کرو. نعرہ تکبیر. انجنی پہ کوشش کرو. نبی دا نوکر نبی دا عاشق تھکتا نہیں. یقیناً ٹائم کافی ہے لیکن تواڈی محبت ماشاءاللہ سلامت ہے. جن دی طبیعت ٹھیک ہے کیمرہ مین ذرا کیچ کر کے نعرہ تکبیر ہاتھ بلند کر کے آخری بندے تک نعرہ رسالت. سارے مل کے نعرہ رسالت. تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت. سارے مل کے سینے میں ڈلا کے نعرہ حیدری، نعرہ حیدری، نعرہ غوثیہ. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی. اج دی اے پاک تے مبارک محفل دے انعقاد تے انجمن غلامان مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم 30/14 دے تمام احباب نو دل دیاں تھا گہرائیاں نہ مبارکباد پیش کرنا. بہت ہی خوبصورت انتظام جتھوں سی ٹرے ہیں ماشاءاللہ. لائٹنگ ہی لائٹنگ ہوئی ہے، پورا پنڈ سجے ہے، ہر بندے نے اپنا حصہ پایا ہے. جن نے جویں بھی حصہ پایا ہے دامے دیر میں سکھ نے جس طرح بھی سٹیج لایا ہے، لائٹاں لائیاں نے، اپنے گھرانوں سجایا ہے. اللہ سب دی عقیدت محبت قبول فرمائے. بڑی دیر تو تسی تشریف فرماؤ. ساڑے بڑے ہی محترم و مکرم چیچا وطنی تو میرے بڑے ہی پیارے بھائی قبلہ پیر سائیں پیر طریقت راہبر شریعت پیر سلطان فیاض الحسن سروری قادری مدد اللہ العالی زیب سجادہ دربار حضرت سخی سلطان باہو رحمت اللہ تعالیٰ لے انہ دے مرید خاص عاشق مرشد بھائی علیم یعقوب سلطانی صاحب بالخصوص اس محفل آستے نال تشریف لے آئے، اور میرے بھائی عظیم یعقوب سلطانی صاحب بالخصوص اس محفل واسطے چیچا وطنی تو تشریف لے آئے. اللہ تعالیٰ انہ دانا میں قبول فرمائے. اور ساڑھے حضرت علامہ مولانا خطیب اہل سنت محمد اشفاق قادری صاحب آپ بھی تشریف فرمانے. اور بہت ہی پیارا بیان تسی سماعت کیتا ہے، پکے دا منہ بہت پیارا بیان تسی سماعت کیتا ہے. اللہ تعالیٰ بلا پیر ثانی شاہ سرکار انہوں نے بھی سلامت رکھے. بہت ہی اچھا بیان، بہت ہی اور مختصر وقت بہت اعلیٰ گلا.
اللہ تعالیٰ علماء کرام دا سایہ ساڑھے سیراں تے سلامت رکھے. بہت سارے حضور دے غلام نال دے پنڈاں چویں ماشاءاللہ اج دی محفل تشریف لے آئے. اللہ انہاں دا آنا قبول فرمائے. چاہت موویز اینڈ ساؤنڈ والے ظفر بھائی جنہاں دے حوالے نہ ساڑی حاضری ہے, اللہ تعالیٰ انہوں نے بھی سلامت رکھے. کیونکہ وقت کافی ہو چکے ہے, جس طرح کلام مینوں فرمائش نے انہاں کلامہ دے چند چند اشعار پیش کر کے میں تھوڑے کو اجازت چاہواں گا. اللہ دی بارگاہ دعا ہے اس پاک محفل دا صدقہ اللہ ساڑے صغیرہ کبیرہ گناہ معاف فرمائے. آمین. اللہ سانو 5 وقت نماز دی توفیق عطا فرمائے. اللہ تعالیٰ سانو مکہ اور مدینہ پاک دی بعد اب حاضری نصیب فرمائے. درود پاک اس یقین نہ سارے پڑھو اسی پڑھنے تے حضور سن دے. ہاتھ سجا چوکے بلند آواز میں صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ. جب تیری شان کریمی پہ نظر جاتی ہے زندگی کتنے مراحل سے گزر جاتی ہے. زندگی کتنے مراحل سے گزر جاتی ہے. بے طلب مجھ کو دیے جاتا ہے دینے والا, ہاتھ اٹھتے نہیں جھولی میری بھر جاتی ہے. صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ. حمد باری تعالیٰ تو آغاز کراں گا. حمد باری تعالیٰ ایک میں کلام پڑھنا ہے دل دی تسبیح او دے واسطے حکم ہے او دے تو میں آغاز کراں گا. رل کے محبت نہ سب نے میں نہ پڑھنا ہے. دل دی تسبیح اتے بندیا اللہ اللہ کردا رو اللہ اللہ کردا. تو چھوٹے سجا دی تسبیح اتے بندیا اللہ اللہ کردا رو اللہ اللہ کردا رو. دل دی تسبیح اتے بندیا اللہ اللہ کردا رو اللہ اللہ کردا رو. اٹھتے بیٹھتے چلتے پھرتے دم اودائی پڑھدا رو اللہ اللہ کردا رو. دل دی تسبیح اتے بندیا اللہ اللہ کردا رو اللہ اللہ کردا رو. ہر ایک دا او پالن ہارے ہر ایک دا او سہارا ہے او دیاں نے اے کلت چلیا او دا چانن سارا ہے. شہرگ تو بھی نیڑے ہے او قول قرآن تا پیارا ہے. شام سویرے کھلا رہتا شام سویرے کھلا رہتا او دا پاک دوارا سچے رب دے ویکھ کمال رہتا ہے ہر ویل تیرے نال رہتا ہے ہر ویل تیرے نال. سر تو دکھ دے دائے ٹال کر کے منہ اپنا قبلہ رو کرتا رو اللہ اللہ کرتا رو اللہ اللہ اللہ. دل دی تسبیح اتے
اتے بندیا اللہ اللہ کردا رہو اللہ اللہ کردا رہو دل دی تصویر اتے بندیا اللہ اللہ کردا رہو اللہ اللہ کردا رہو الف اللہ چبے دی بوٹی مرشد من بچ لائی ہوں نفی اسبات دا پانی ملیا ہر رگے ہر چھائی ہوں اندر بوٹی مشکل مچایا اندر بوٹی مشکل مچایا اندر بوٹی مشکل مچایا جان پھلاتے آئی ہوں مرشد والا ہاتھ سجا چکے جیوے مرشد کامل باہو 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 جے بوٹی لائی سچے رب دے ویکھ کمال رہتا ہے ہر ویلے تیرے نال رہتا ہے ہر ویلے تیرے نال سر تو دکھ دے دائے ڈال کر کے منہ اپنا قبلہ رو کرتا رہو اللہ اللہ کرتا رہو اللہ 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 دل دی تصویر اتے بندیا اللہ اللہ کرتا رہو اللہ اللہ کرتا رہو دل دی تصویر اتے بندیا اللہ اللہ کرتا رہو اللہ اللہ کرتا رہو دل دی تصویر اتے بندیا اللہ اللہ کرتا رہو اللہ اللہ کرتا رہو رکھے جنو راز خدا راز کسے تے کھلدا نہیں جنو مولا عزت دے وے تی 14 ایل جتھوں جتھوں بھی جڑا آیا ہے سچا تے سچا سننی ہے وہ عزت والا ہے ہاتھ سجا چوکے کہے گا جنو مولا عزت دے وے جنو مولا ارشاد جنو مولا عزت دے وے جنو مولا عزت دے وے لکھ کوئی رولے رولدا نہیں صدقے جام سہیل فاروقی رب دی کرم نوازی تو بندہ اونو بھل جاتا ہے بندہ اونو بھل جاتا ہے او بندے نو بھلدا سچے رب دے ویکھ کمال او رہتا ہے ہر ویلے تیرے نال او رہتا ہے ہر ویلے تیرے نال او رہتا ہے ہر ویلے تیرے نال سر تو دکھ دے دائے ڈال کر کے منہ اپنا قبلہ رو کرتا رہو اللہ اللہ کرتا رہو اللہ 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 دل دی تصویر اتے بندیا اللہ اللہ کرتا رہو اللہ اللہ کرتا رہو میری روح پئی رب رب کر دیئے دل کرتا ہے اللہ اللہ جڑا پڑھنے والا ضرور پڑھے ہاتھ اٹھا کے دل کرتا ہے اللہ اللہ دل کرتا ہے اللہ اللہ اتنا سونا پنڈال ایڈی سونی محفل پھر بھی جدا دل کردا ہاتھ سجا چکے دل کردا ہے اللہ اللہ دل کردا ہے اللہ اللہ جس دل دا ملو کو پڑھیا ہے جس دل دا ملو کو پڑھیا ہے جس دل دا ملو کو پڑھیا ہے ایک مست فقیر اللہ میری روح پئی رب رب کر دیئے دل کردا ہے اللہ اللہ دل کردا ہے اللہ اللہ کسے نو گولڑے والے دا کسے نو بابا فرید دا کسے نو داتا علی حجویری دا کسے نو سخی سلطان باہو دا اور جنو جدا بھی رنگ چڑھے آئے ہاتھ سجا چوکے کہ جڑا مرشد والا ہے
او مینوں رنگ مرشد دا چڑھیا اے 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 مینوں رنگ مرشد دا چڑھیا میرا کام کدے نہ اڑیا اے مینوں رنگ مرشد دا چڑھیا اے مینوں رنگ مرشد دا چڑھیا اے مینوں رنگ مرشد دا چڑھیا اے میرے لیکھ دا بیڑا تریا ہر کم ہو گیا سب اللہ دل کردا ہے اللہ اللہ دل کردا ہے اللہ اللہ میری روح پئی رب رب کر دیے دل کردا ہے اللہ اللہ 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 سانو رنگ آقا دا چڑھیا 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 ساڈا کم کدے نہ اڑیا سانو رنگ آقا دا چڑھیا سانو رنگ آقا دا چڑھیا پاویں منکر ویکھ کے سڑیا سانو رنگ آقا دا چڑھیا سانو رنگ آقا دا چڑھیا ساڈ لیکھ دا بیڑا تریا ہر کم ہو گیا سب اللہ دل کردا ہے اللہ اللہ دل کردا ہے اللہ اللہ دل کردا ہے اللہ اللہ جد لڑ مرشد دا پھڑ لئیے جد لڑ مرشد دا پھڑ لئیے جد لڑ مرشد دا پھڑ لئیے جد یار ناراضی کر لئیے جد یار ناراضی کر لئیے پھر بندہ رہندا نکلا دل کردا ہے اللہ اللہ دل کردا ہے اللہ اللہ دل کردا ہے اللہ اللہ میری روح پئی رب رب کر دیے دل کردا ہے اللہ اللہ دل کردا ہے اللہ اللہ جس دن دم لوکو پھڑیا ہے جس دن دم لوکو پھڑیا ہے ایک مست فقیر دا پلہ میری روح پئی رب رب کر دیے دل کردا ہے اللہ اللہ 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 دا ذکر کر کے جنہوں ٹھنڈ پئی ہے ایک اور سبحان اللہ کہہ دے ماشاءاللہ خدا کا ذکر کرے اور ذکر مصطفیٰ نہ کرے ہمارے منہ میں ہو ایسی زباں خدا نہ کرے مینوں آج صاحب نے کہا جس نعت آستے بڑی مقبول نعت ہے بڑی اور جدوں دی پڑھی ہے ادوں دی مقبول ہے دیتے ان کا منگتا پوچھو منگتا نہیں ہونے دیتے اردو چوے عربی چوے فارسی چوے پنجابی چوے نعت تے حضور دی ہے کی خیال ہے میں کسی کا منگتا ہوں میں ان کا میرے ہر عیب کی کرتے ہیں وہ پردہ پوشی میرے ہر عیب کی کرتے ہیں وہ پردہ میرے ہر عیب کی کرتے ہیں وہ پردہ پوشی
کسی آج جو عیب کسی پر نہیں کھلنے دیتے آج جو عیب کسی پر نہیں کھلنے دیتے کب وہ چاہیں گے میری حشر میں رسوائی منگتا ہوں میں ان کا منگتا ہوں میں ان کا منگتا ہوں لم یات نظیر کبھی نظر مثل تو نشد پیدا جانا لم یات نظیر کبھی نظر مثل تو نشد پیدا جانا جگ راج کو تاج کرے سر سو اے تجھ کو شگے تو سرا جانا انفیت شو وسخا کا عطف اے کے سوئے پاک اے ابر کرم پر سنہارے رم جھم تو بود ادھر بھی گرا جانا نبی نبی ہاتھ اٹھانا تو لہرا کے کہنا ہے سب سے اولا اعلی ہمارا نعرہ رسالت سب سے اولا اعلی ہمارا نبی سب سے بالا اعلی ہمارا نبی اپنے مولا کا پیارا ہمارا نبی اپنے میرے علی کت تیری سنا گستاخ یکی کت جاڑیاں اپنے منگتوں کی وہ فہری میں رکھتے ہیں مجھے مجھ کو محتاج بھی سلطان آیا عربی سلطان آیا اچھے نیوے آدھے سونا فرق مٹوڑایا اچھے نیوے آدھے سونا فرق مٹوڑایا تاثیر تکلم دی تاثیر ترنم دی میں زہرا دے بابا دی گفتار تو بار دیا میں زہرا دے بابا دی گفتار تو بار دیا سارا پیار زمانے دا دے پیار تو بار دیا یا رسول اللہ یا حبیب اللہ حضور دا نائے چنڈے بناؤ ہتھاں دے لہرا کے یا رسول اللہ یا حبیب اللہ یا رسول اللہ یا حبیب اللہ مسد کے یا رسول اللہ مسد کے یا حبیب اللہ مسد کے یا رسول اللہ مسد کے یا حبیب اللہ مسد کے یا رسول اللہ مسد کے یا حبیب اللہ فاروقی محبت دے نصرانے میں پیش کرا سارا حسن حسینہ دا سارا حسن حسینہ دا او دے قدمہ تو وار دیا سارا پیار زمانے دا او دے پیار جیت جان مٹھل مدنی من ٹھار تو وار دیا
ساتھ تو ہنسی آنکھ نے دیکھا نہیں کوئی، ارے کیا شان لطافت ہے کہ سایہ نہیں کوئی، کیا شان لطافت ہے کہ سایہ نہیں کوئی۔ کلام بڑا خوبصورت پنجابی دا، کیونکہ میں جدوں بھی کسی بھی سائٹ تے آنا تے میری سلیکشن چ زیادہ کلام کوشش میں کرنا، یہ بھی اردو دا ہی ہے، پہلے میں ایک پنجابی پڑھنا۔ اے ساڑے بھائی ماشاءاللہ 69 تو 49-15 4 اکتوبر نو انشاءاللہ محفل ہے، اور کئی محفلہ جاندے نے ماشاءاللہ، یہ نہیں کہ نیڑے پہندہ تے اس تو آئے نے، ہر تقریباً ہر دوسری محفل ساڑی ارد گرد جتھے ہوندی ہے اے بھائی ساڑا ماشاءاللہ آندہ ہے۔ حالانکہ محفل انہاں دی 4 اکتوبر نو ہے تے اتھے بھی انشاءاللہ حاضری ہوئے گی۔ انہاں جڑی نعت دا کیا ہے وہ بھی میں ضرور کوشش کروں گا، لیکن اس تو پہلے یہ پنجابی دی نعت میری فیورٹ نعت ہے، چند اشعار۔ ہاں لجپالا دا لجپال مدینے والا مدینے والا، او لجپالا دا لجپال مدینے والا مدینے والا، انہوں غم کی جس دے نال مدینے والا مدینے والا، انہوں غم کی جس دے نال مدینے والا مدینے والا، میں سونا لجپال سونا لجپال سونا لجپال سونا لجپال سونا لجپال سونا لجپال، رلدا ہو دے نال نی کوئی او دی مثل مثال نی کوئی، رلدا ہو دے نال نی کوئی او دی مثل مثال نی کوئی، بس اپنی آپ مثال مدینے والا مدینے۔ میں نے خوشی ہوتی ہے جڑا بندہ ہاتھ چوک کے صرف اتنا کہہ دے مدینے والا ہے۔ لجپالا دا لجپال مدینے والا مدینے والا، انہوں غم کی جس دے نال مدینے والا مدینے والا، انہوں غم کی جس دے نال مدینے والا مدینے والا۔ عبداللہ دی اکھ تہاڈی نظر شیر قبلہ، عبداللہ دی اکھ دا تارا سارے جگ دے نالوں پیارا، عبداللہ دی اکھ دا تارا سارے جگ دے نالوں پیارا، بھائی آمنہ پاک دا لال مدینے والا مدینے والا، او مائی آمنہ پاک دا لال مدینے والا مدینے والا، عبداللہ دی اکھ دا تارا سارے جگ دے نالوں پیارا پیارا، یا رسول اللہ سارے جگ دے نالا پیارا، عبداللہ دی اکھ دا
تے سجا چوک لو کچھ بھی نہیں ہوتا عبداللہ دی اکھ دا تارا سارے جگ دے نالوں پیارا آمینہ پاک دا لال مدینے والا مدینے والا مائی آمینہ پاک دا لال مدینے والا مدینے والا لجپالا دا لجپال مدینے والا مدینے والا مدینے والا عشق دے رنگ وچ عشق دے رنگ وچ عشق دے رنگ او رنگ او رنگ او رنگ او رنگ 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 عشق دے رنگ وچ دل نو رنگیے جے حسنین دا صدقہ منگیے عشق دے رنگ وچ دل نو رنگیے جے حسنین دا صدقہ منگیے اچھا رات دے سپہر میں کہہ رہا جے حسنین دا صدقہ منگیے خدا دی قسم بندہ اندروں بھی ٹھیک ہونا چاہیے بندہ اندروں بھی ٹھیک ہوئے جے حسنین دا صدقہ منگیے او کر دیندا یا حسن یا حسین دونوں ہاتھ چوکے کہو کر دیندا مالا مال مدینے والا مدینے والا کر دیندا مالا مال مدینے والا مدینے والا میندہ سونا لجپا سونا لجپا سونا لجپا سونا لجپا سونا سونا لجپا سونا لج سونا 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 لجپا سونا لجپا لجپالا دا لجپال مدینے والا مدینے والا روئیے تے کرلائیے کان دولن دی کوئی لوڑ نا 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 روئیے تے کرلائیے کان دولن دی کوئی لوڑ نہیں سانو سب جان دا ساڈا حال مدینے والا مدینے والا سب جان دا ساڈا حال مدینے والا مدینے والا ایک باری اے نعرہ لا دیو ایک باری اے پتر بہ جا اینو باؤ تھلے تھلے بہ جاؤ پتر تیری وجہ تو پچھلے ڈسٹرب ہوئے نے میں کہاں حق نبی سجا چوکے کہنا سچ نبی حق نبی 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 سچ بسم اللہ اسم اللہ دا اتے اے بھی کہنا پارا اتے نال شفاعت سرور عالم چھٹ سی عالم سارا حد بے حد درود نبی نو جس دائد پسارا ہوں میں قربان تنہا تھی باہو جنہ ملیا نبی سہارا ہوں حق نبی سچ نبی حق نبی سچ نبی حق نبی
सच नबी हक नबी सच नबी हक नबी सच नबी हक नबी सच नबी लजपाल मदीने वाला मदीने वाला मदीने वाला भाई बड़ा सफर किया है इन्हें क्या कि मेरा तो सब कुछ मेरा नबी है ऐ सुना दियो उस तो बाद माँ बाप दी शान वास्ते मैनू क्या है लेकिन ओदे विच मौला अली सरकार दी मनकबत ते सरकार गाजी अब्बास अलमदार उन्हां दी एक मनकबत दे दो शेर ये तेजी ना मैं पेश करांगा लेकिन इन्हां दी जिहड़ी फरमाइश मैं पेश कर देना काफी देर दे माशाअल्लाह बैठे ने या रसूल अल्लाह मेरा रूप भी नहीं मेरा रंग भी नहीं मैनू मदनी मनाउण दा ढंग भी नहीं मेरा इश्क भी रूमी वर्गा नहीं मेरी जामी वर्गी टोर भी नहीं पर मैं कसम खुदा दी खाना हाँ मैनू सोने जिहा कोई होर भी नहीं क्योंकि मेरा तो सब कुछ मेरा नबी है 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 मेरा तो सब कुछ मेरा नबी लोकां दे होर सहारे ने पर मेरा तो सब कुछ मेरा नबी है वो मेरी मंजिल भी हम सफर भी वो सामने भी पसे नजर भी वही मुझे दूर से पुकारे उसी की परछाई रूह पर भी वो रंग मेरा वो मेरी खुशबू मैं उसकी मुट्ठी का एक जुगनू हाथ खड़ा करके सजा वो मेरे अंदर की रोशनी है वो मेरे अंदर की रोशनी है वो मेरे अंदर की रोशनी है मेरा तो सब कुछ मेरा नबी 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 लोकां दे होर सहारे ने पर मेरा तो सब कुछ मेरा नबी है न मुझसे बार अमल उठेगा न उज़्व ही कोई साथ देगा अगर कहेगा तो रोज़ महशर खुदा से मेरा नबी कहेगा खुदा से मेरा नबी कहेगा इसे आहियां दाग साफ कर दे इसे भी मौला मुआफ कर दे ये मेरा आशिक है कादिरी है ये मेरा आशिक है कादिरी है ये मेरा आशिक है कादिरी है मेरा तो सब कुछ मेरा नबी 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 है सरकार गाजी अब्बास अलमदार मेरे भाई अलीम यकूब सुल्तानी साहब क्योंकि सुल्तानी ने ते इन्हां दियां दो फरमाइशां इहदे विच ही मैं पेश करनियां ने हाँ पंजा बारां दा खास गाजी तुसी राम ना ढोला के बैठो सुकून ना कितना सुकून है माशाअल्लाह माशाअल्लाह साडी केड़ी गल मैं ते नाल 31 चो आया है तुसी राम ना बैठो सुकून ना मैं सरकार गाजी अब्बास अलमदार दी बारगाह च हाज़री लानी है जेड़ा बाजू चुक सकदा है जरूर हाथ उठा के कहेगा पंजा बारां दा खास गाजी पंजा बारां दा खास गाजी सलाम तैनू अब्बास गाजी सलाम तैनू अब्बास गाजी पंजा बारां दा खास गाजी पंजा बारां
دا خاص غازی سلام تینو عباس غازی سلام تینو عباس غازی سب یزیدی تیرے تو ڈر دے سب یزیدی تیرے تو ڈر دے نام سن کے منکر نے مر دے نام سن کے منکر نے مر دے بس حلالی بس حلالی نو راس غازی بس حلالی نو راس غازی سلام تینو عباس غازی سلام تینو عباس غازی پنجبارا دا خاص غازی سلام تینو عباس غازی سلام تینو عباس غازی سلام تینو عباس غازی میں کہنا ہے حق باہو تسی آ چوک کہنا سلطان باہو تیری آلہ ہے شان باہو تیری آلہ ہے شان باہو حق باہو سلطان باہو حق باہو سلطان باہو حق باہو سلطان باہو کنڈ تیری تے شاہ لڑا کے کنڈ تیری تے شاہ لڑا کے سین لایا تینو غوث پاکے سین لایا تینو غوث پاکے حضرت سخی سلطان باہو رحمت اللہ تعالیٰ نے فیض کتھوں آیا ہے پیر علی دا پیر علی دا احسان باہو پیر علی دا احسان باہو حق باہو سلطان باہو حق باہو سلطان باہو حق باہو سلطان باہو حق باہو سلطان باہو صرف جنہیں ایک کلام میرے نال پڑھیا ہے ایک لائن او دے واسطے چنگا لگدا علی والا او سونا لگدا علی والا چنگا لگدا علی والا سونا لگدا علی والا علی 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 مولا چنگا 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 لگدا علی والا سونا لگدا علی والا کسے بھی میدان اندر ہاں سن لے سن لے سن لے نہیں نسدا علی والا نہیں نسدا علی والا نہیں نسدا علی والا نہیں نسدا علی والا بلکہ ہاتھ اٹھا کے تواڈے طرح لہرا کے کہندا ہے علی مولا مولا علی مولا مولا علی مولا نعرہ دریا علی نعرہ دریا علی ماں تے باپ جنہ دے ہے نے اللہ سلامت رکھے جنہ کوئی دو ہستیاں نہیں اللہ تعالیٰ صبر عطا فرمائے اور چاہت ساؤنڈ آلیاں دا بہت شکریہ چاہت موویز آلیاں دا بہت شکریہ اللہ تعالیٰ جنہ دے ہے نے زندگی چی خدمت دی توفیق عطا فرمائے جیڑا کہندا ہے میں خدمت کیتی ہے ماں دی وہ بعد چوں جان تو بعد بھی کہندا ہے یار محبت والے ٹر گئے یار ٹر گئے یار ٹر گئے یار ٹر گئے یار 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 محبت والے تے لے گئے والی ہسے دل نہیں لگدا
یار محمد ہن چاہیے کیڑے پاسے تے باغ بہاراں تے گلزاراں بن یاراں کس کری یار ملوں تے دکھ جان ہزاراں میں شکر کراں لکھ وری وہی بزم ہے وہی گیا عمل والے لنگ لنگ جاندے او غافل گوتے کھندے ڈبن نہ دین محمد بخشا ایک کامل پیر جناں دے مصطفیٰ جانے رحمت پہلا کو سلام شمع بز میں ہدایت پہلا کو سلام شمع بز میں ہدایت پہلا کو سلام جس کی تسکین جس کی تسکین سے روتے ہوئے ہنس پڑے اس تبسم کی عادت پہلا کو سلام مصطفیٰ جانے رحمت پہلا کو سلام شمع بز میں ہدایت پہلا کو جس نے حسین ابن حیدر پہلا کو سلام اے خدا کے لاتے رسول یہ سلام آج جانا مولانا محمد مبارک ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب الميزان یا رب العالمین تلاوت کلام پاک ثنا خان مصطفیٰ نے بڑے سونے انداز میں حاضری پیش کی تھی اور سید صاحب کا خطاب سے مولا اور آخر میں ماشاءاللہ اجتماع جناب قاری شاہد محمود قادری صاحب نے ماشاءاللہ بڑا محبت بھرے انداز کا آقا علیہ السلام دی بارگاہ حضور دی بارگاہ نظرانے عقیدت پیش کی طرح سے سنیا مولا ساری ساری محفل کے اندر کو سارے کو غلطی کو لدرس ہوئی تو کریم ہے معاف محفل پاک دسواں مولا دور و نزدیک جتنے بھی دوست احباب چل کے آئے سب کو قدم قدم دے مولا نیکی عطا فرما سارے چاکل رل کے محفل پاک دا اہتمام کیتا ہے مولا سب دے کاروبار مال جان عزت آبرو نے برکت رحمت عطا فرما حضور علیہ السلام نے میلاد پاک دا صدقہ جو بھی نیک تمنا لے کے آیا ہے نیک حج لے کے آیا ہے حضور دے جوڑے دا صدقہ مولا سب دیاں نیک تمنا نیک مرادہ نو پورا فرما اس جگ دیتے اپنی خاص رحمت اور اپنا خاص کرم اور خاص فضل فرما مولا اس طرح بڑھ چڑھ کے ہر سال نبی علیہ السلام دے میلاد پاک نو اور حضور دی محفل نو مزید سجان دی توفیق عطا فرما جو اچھائی جو پلائی جو خیر منگی عطا فرما کریم جو نہیں مانگ سکے تو کریم ہے بڑیاں عورتاں نے بڑیاں دوستاں نے
اولاد واسطے دعا دا کیا مولا نبی پاک شہد الاولاق صلی اللہ تعالی علیہ وسلم دے ملاد دا صدقہ مولا بے اولادانو اولاد عطا فرما یا اللہ بے اولادانو اولاد نرینہ عطا فرما جنہ دی اولاد ہے مولا انہوں والدین دا فرما بردار بنا ماں باپ دی خدمت کرنے دی توفیق عطا فرما مولا سانو سب نو 5 وقت دا پکا سچا نمازی بنا نماز پڑھنے دی توفیق عطا فرما صلی اللہ تعالی علیہ وسلم خیر خلقہ محمد وعلیہ وسلم